علم رکھنے والے میرے علامہ صاحب ہیں، مولا کائنات کو وسط رکھے آباد رو بڑی منت دے نال، اور تقریباً 20 سال ہو گئے، 20 سالاں بعد آج آئیں۔ مولا انہاں دی زندگی دراز کرے، مولا انہاں دا سفر بے خطر کرے، مولا کائنات زبان تاثیر فرماوے، مولا کائنات انہاں کو صحت علی اور معرفت امام زمان علی زندگی عطا کرے۔ مولا کائنات وسط رکھے۔ ہوں تمہارے سامنے حضرت علامہ مولانا وسیم الحق لودراں او خطاب فرمیسن باواز بلند صلوات۔ بسم اللہ۔ سلامت رہو۔ ٹھیک ہے سر جی۔ رحم اللہ من کر الفاتحہ۔ اپنے اپنے مرحومین کو ذہن چ رکھ کے خلوصاً سورہ فاتحہ دی تلاوت کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ الحمدللہ رب العالمین۔ یا الہ العالمین، یا غیاث المستغیثین، یا اول الاولین و یا آخر الاخرین، واسطہ اپنی ذات جلال دا، واسطہ محمد محمد دی پاک آل دا، جتنے دست دعا بلندن میں سمیت اساں گناہگار ہیں لیکن تیری رحمت دے طلبگار بڑھ کے دعا پہ منگ دیں۔ اساں سب دیں دعائیں اپنے میرا مالک خالق اللہ بارگاہ قبول فرما، قلیل عبادتیں اپنی بارگاہ کثیر شمار فرما۔ یہ عبادت تو افضل کوئی عبادت نہیں، انہاں دا ذکر ہے جنہ تے اللہ خود بھی تو درود پڑھ دیں، تیرے فرشتے بھی درود پڑھ دیں۔ میرا مالک خالق اللہ انہاں دا واسطہ تو پچھا نہیں بھی ٹلیندا۔ اسا تمام حاضرین دیاں منتاں مراداں حاجتاں جڑے آئین آ کے چلے گئے سب دیاں پوریاں فرما، قلیل عبادتیں اپنی بارگاہ کثیر شمار فرما۔ میرا مالک انہاں عبادتاں دے صدقے تمام حاضرین دے گھراں دے ہوتے، انہاں دے بچیاں دے ہوتے، اہل خانہ دے ہوتے، میرا اللہ انہاں دے فصلان دے ہوتے، کاروبار دے ہوتے خصوصی رحمتاں دا نزول فرما۔ عرضی سماوی بلیات، شر شیاطین، شر حاسدین، شر منافقین تو محفوظ فرما۔ میرا مالک جڑے جڑے آمین پہ آدھن تو سمیع و علیم میں سب دی آمین سندا کھڑے۔ این ذکر سکو منگن دا ڈانی آندہ تے کو ڈیمن دا ڈا آندے کہیں دے ہتھاں کو خالی نہ ولا۔ میرا مالک خالق اللہ ساری بقیہ زندگی قرآن تے اہل بیت دے فرامین دے تابع فرما۔ این ذکر دا ثواب بانی مجلس علمدار شاہ صاحب جتنے حاضرین مجلس ہیں یا زینت مجلس بڑھ دیں انہاں دے مرحومین دے روحاں کو پہنچا، انہاں دے قبران کو نور محمد و آل محمد نال منور فرما۔ ساری دعا انہاں واسطے ذریعہ نجات بنا۔ میرا مالک سارے باہر میں آقا ہادی مہدی دا جلد ظہور فرما، سارے امام زمن کو سارے تے راضی فرما، ساکو 5 وقت دا نمازی بنا۔ ہولے ہولے آمین آکھو، کوئی سونے نہ گھنے کیونکہ او ذات سن دی پئی ہے۔ میں ول چاہتا میرا اللہ ساکو 5 وقت دا نمازی بنا۔ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم بحق محمد و آل محمد۔ اپنی اپنی دعاواں ذہن وچ رکھ کے قبولیت دا واحد وسیلہ سمجھ کے باواز بلند صلوات پڑھ گئے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین بارئ الخلائق اجمعین، الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین بالقاسم محمد۔ سامنے سامنے آؤ، سامنے آؤ، سامنے۔ وآلہ الطیبین الطاہرین المعصومین
اما بعدو فقد قال اللہ تبارک و تعالی فی کلامہ المحکم و خطابہ المتقن بسم اللہ الرحمن الرحیم فاسألوا اہل الذکر ان کنتم لا تعلمون صلوات اے اچھی پڑھیے وہ ہے کہ جھکی صلوات ہی پڑھو جو اللہم صلی علی محمد و آل محمد اے تھوڑا جا اگر محسوس نہ کرو سیداں یہ سامنے نہیں بے آوے دے یہ سامنے آو تھوڑا جا میں کو گردن درد نہ یہ تھی بنجے یہ پاسے گھر دیکھا دا تو سوئیم ڈاکٹر صاحب سامنے آو کیونکہ ایک دو بندے میرے واقعے میں بیاں دا ناشا آندہ نہیں لیکن سیداں کو تو منن والے سارے بیٹھے نا آو میرا جوانیاں مانے اللہ بھام اتھا تھوڑا جا یہ پاسے آو جو بندے حصے چاند آئے وے تو سا چاند تا سامنے بہو آو سامنے آو جو میرے مرشد ہیں خود اچھا بولتا مرشدان واسطے مرشدی خوش تھی سن کوئی لمبی جوڑی مجلس نہیں مختصر وقت واسطے جناب دے سامنے حاضر تھیاں محبت علمدار سہیں دیئے جو تو دے چہریاں دی زیارت چکر رہی ہے انہاں دی مہربانی ہے ترے چیزاں ایسے ہیں جڑیاں قبر چ نامہ اعمال قیامت تائیں بند نہیں تھی وڑیں اگر سارے دا ارادہ ہوئے پہلے او ترے چیزاں دسوں نہیں تھوڑا جا میں اوکھا میں جنہ بولان واسطے میرے نال بولیں دے آسو ہاں میں نواں آیا وداں تو ریکول بندیاں کو جاندہ میں گھاٹا چلو اے پتہ لگ گیا بھی مرشد میرے سجے پاسوں کھبے پاسوں مرشد بیٹھے کیونکہ مرشدان دی دعا ہوئے تو والی انسان کو تھوڑا جو 10-15 منٹ پڑھ سکتے ترائے عمل ایسے جڑے قبر نامہ اعمال بند نہیں تھی ورنیں دے پہلا الولد الصالح اولاد دی تربیت اچھی کر تیرے بعد عمل اولاد کرے فائدہ تے کو قبر چ مل جاگ دا بندہ یار جاگ دا بندہ بولے جگا کے میں پڑھتا ہوں نا جوانیاں مانو یار جنہ دے ہاتھ بلاندن اللہ ہاتھ کہیں دے محتاج نہ کرے اے مانا لے ہو وہ پنانا لے جاگ دے بندے بولو سیدہ نال بلین دے آجرے پیچھا بیٹھے تو سندہ پیچھا بیٹھے لیکن ہاتھ چاہی بیٹھے تارے چہرے منور ہیں اللہ بھامیں بس دے رہا ہوں میں فقیر سید دی دعا ہے اولاد دی تربیت اچھی کر بندے کیا بدے آدن میرے پتر کو 3 لاکھ دا موبائل ہے نا موبائل کم نہیں آمنا قبر ہے اگر مجمع فخر کر سکتے ہیں 10 اگر میں دنیا تو ٹر رہا میرا پتر جنازہ پڑھا سکتے فاتحہ واسطے کہیں بے کو کہنا سڑے نا انگلیش تعلیم والا بندہ نہ بولے حیدری گھبرا کے کوئی بندہ نہ ہر بندہ تربیت مرشد کر سکتے نا پیر وسیم شمیم پر تے بہ کے علمدار سہیں دی محبت ہے سارے دے چہرے روشن دیکھنا چاہندے ہر بندہ تربیت اچھی نہیں کر سکتا نہیں جاگ دے اگر سنو تا تربیت وہ اچھی کرے سی جندی اپنی تربیت اچھی ہو سی کیوں میرا مدنی لجپالا دے ابدا بنفسک اپنی ذات تو شروع کر آپ میں تاش بیٹا کھیل دا پوتر کو آدھا تحجد پا نا جاگ دا بندہ بولے جڑے جاگ دے بیٹھے وہ بولو نا 73 مسلک طارق جمیل سمیت ہر مسلک ودا دے ادبو اولادکم میں ثلاث خصال 3 چیزاں نال بچوں دی تربیت کرو ہن فقہ جعفریہ خیر البریہ مذہب اہل بیت دی وکالت کریں سید گھبرا کے نہیں 73 مسلک دے مفتیاں دی آنکھ جگ پا کے دسنا چاہندے پہلا حب و نبی دی محبت دوجا حب و اہل بیت دی محبت تیجا تلاوت القرآن قرآن دی تلاوت لیکن آپ نے فقہ دی وکالت کریں یہ ہکو جملہ دسا جا تو دے روشن چہرے کرنے واسطے بچے دی تربیت کرتے دس قرآن کیا ہے جڑے گھر تے قرآن لتھے او گھر کیڑا ہے جاگدہ بندہ بولے چلو ایک نعرے علامات گئے حیدری سلامت رہو آباد و شاد رہو میرے جوان جتنے تشریف فرما اولاد دی تربیت اچھی کر چلو تھوڑا جا اگا تھی آؤ کٹھا ماحول بناؤ حقیقتوں سے بے خبر جو
आ वञो सैदा जी ॻाल्हि मञींदी दरवाज़े ज़हरा पे रखे जो सर आवाज आई हो बेखतर हाँ। वो सजदे भी अदा हुए नमाज नमाज में। क्या बात है यार, हैदरी। ना मोमिन मुनाफिक दी पहचान जड़ा बंदा समझदे नारा हैदरी। घबरा के वो बंदा ना बोले यार, सैयद दी अख च खपा के बोले खुदा कबे पहला पहला औलाद दी तरबियत अच्छी कर। दूजा असदकातुल जारिया, अपने हाथ नाल सदका दे ते मर। ओ ना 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 कबड़ी जो यार, सैदा नाल कबड़ी जो ना, जिम्मेदारी समझदा। आलिम दा पुत्र आलिम नहीं मी, दरबार दा सज्जादा नशीना गोगना शरीफ दा 3 MA कीते, MPhil कीते, PhD दुनिया दी आखिरी डिग्री घेन के मिंबर ते आए। यार मत समझे भाई सैयद आगे ससी पुन्नू दे कहानियां सुनावना ना ना मुकम्मल को यार मजलिस यार चंद मिनटां दे विच मुकम्मल करना चाहना। घबरा के ना सदका अपने हाथ नाल दे। बंदे क्या वदया दे मेरा पुत्र मेरे बाद 20 देगा पके सी, उन्हां 20 देगा दा फायदा कहनी भी 20 रुपए दे अपने हाथ नाल दे। जागदा बोले हैदरी। हाँ सी मुर्शिद नहीं वे, मुर्शिद नहीं वे। अच्छा मुर्शिदा दे मनन वाले वे, लेकिन खुश सैदा वास्ते थी बेटे। अल्लाह भावे अल्लाह तेरी हर परेशानी दूर करे। शुक्र है हर बंदा सियाना है, शुक्र है एक चलो खब्बा पासा जाग पिया, इडू जाग पोसी क्योंकि इडू बंदा 12 बैठे। हाँ इना क्योंकि मौलवी को मौलवी दाद घाट देंदे। तुए हाथ बुलंद करके हैदरी। सलामत रहो डॉक्टर साहब, जाग दे सुनो। सदका एक सहाबी दुनिया तो टुरे, बड़ा वाकया लेकिन मुख्तसर करते रहे ना। सहाबी दा बचड़ा नबियों दे सुल्तान मेरे मिठे मदनी को मिले। आखड़ पे गए या रसूल अल्लाह, 10 खची दे गुदाम हन, बाबे अखी नूटन, मैं 10 दे 10 अल्लाह दी राह च सदका कर छोड़े बाबे दी नीयत नाल। आदन एक गंढा और मेरे जहूर दिया निशानियां, एक गंढा तले ढठा भी आई मेरे मदनी लजपाल चाहते। आदे ओ सहाबी दा बचड़ा जे एक जरना गंढा तेरा बाबा अपने हाथ नाल दे वेंदा, ओ 10 गुदामा तू अफजल हा। ना ना अपने हाथ नाल दे। हमसाए दी बच्ची बैठी है जहेज दी इंतजार है, जो बेवा दे बच्चे भूखे बैठे न, तू तहज्जुद खड़ा पढ़ दे, तहज्जुद वापसी तेरे। मैं नहीं आता यार, बंदे कबड़ी जना पोवन ना ना तुम्हें हाथ बुलंद करके हैदरी। माल ते नांग बनते ना बहे यार। 820 साल दे बाद आए ते औख्या औख्या गाली ना ना, जिम्मेदारी है खुदा गवे। माल ते नांग बनते ना बहे। अल्लाह दे मेरे नाल तिजारत कर, जेड़ी मेरे नाल तिजारत सी उहदे च घाटा कहना आवां डेसा। तू देंदा न थक से, मैं वधेंदा न। अल्लाह करे यार, अल्लाह करे एक हाथ हाली थोड़ी नहीं पे चबदा। अल्लाह करे वो हाथी होवे सारा अपना, क्योंकि एक रूप बंदे बैठे ए कोई भाई हाजरी पे लग दी है। और गदीरी में हाथ चा ही गदीर दे ता सारा फैसला थे हैदरी। पहला औलाद दी तरबियत अच्छी कर। दूजा कबर क़यामत तई नामा अमाल बंद कहना थी सी। दूजा सदका जारी, अपना सदका दे ते मर, जितना थी सके दे, तंग दस्ती ज्यादा दे। तीजा अल इल्मो युंतफा बिह, मिंबर ते बहे, चाह दे होटल ते बहे, कहीं दी बैठक ते बहे, कहीं दे डेरे ते बहे। ताश दे पत्ते खेडन न सिखा, जुआ खेडन न सिखा, कबर चे कम नहीं आमना। दुनिया को दस नबी दे बाद अफजल घराना केड़ है। जे ऊ घर ते हर मुसलमान दरूद न पढ़े नमाज, अल्लाह नमाज कबूल नहीं करे। दादू बंदियां दी चुप कबूल किवें करे। हैदरी चलो चलो, दोवें हाथ बुलंद करके मेरे या अली या अली या अली या रसूल अल्लाह।
ہونڈ ہوئے ہاتھ بلند کر کے کیوں این دی ضرورت ہے مومن و منافق دی پہچان حیدری کیا اور میں واحد سیدہ ممبر تے آتا ودا واحد سیدہ میں کہیں مولوی ذاکر کے نو کہہ نہیں سنیا میں ودا دا یزیدی تو سائیں جیو یار پریشان تھی کہ بے جلے بنایا ہوئے اللہ دا قانون ہے تو کون ہے او حسن تا آسا ہے سے کیونکہ اڈو ہن 72 اڈو ہن 9 لاکھ ہن او 9 عربن تو سا والی نا جڑا بندہ جاگتے بیٹا سن دے نہیں اندے دل چ بڑھ کے اندے کنو داد نہ گھنا سید دے ممبر تے آمن دا فائدہ خدا گواہ ہے اللہ کنو میں پوچھ دینا سید اللہ سیاں آدم تائیں بنائے آدھن میں بنائے آدم بنایا حاوی وال شیطان نہ بناوے ہا نمرود بنایا حاوی وال ابراہیم نہ بناوے ہا موسیٰ بنایا حاوی وال فرعون نہ بناوے ہا نبیوں دے سردار دا کلمہ پڑھایا حاوی اندہ چاچا ابو لہب نہ بناوے ہا وال علی کو حق دا امام سجا حاوی وال دشمن علی نہ بناوے ہا شاون زہرہ بنایا حاوی وال دشمنان زہرہ نہ بناوے ہا حسنین شریف بنائے ہانی وال دشمنان حسنین نہ بناوے ہا اللہ کے بندے دا پوتر بن سید حسین ایک پاسے میں قرآن دے بچ لکھ گے ساری دنیا کو ڈس چھوڑے بسم اللہ الرحمن الرحیم ما جعل اللہ لرجل من قلبین فی جوفہ کہیں انسان دے پہلوے میں دو دل نہیں بنائے اگر دو دل ہوں دے جمانو ایک آدم کو مننے ہا یا شیطان کو مننے ہا ایک ابراہیم کو مننے ہا یا نمرود کو مننے ہا ایک موسیٰ کو مننے ہا یا جرنا دے دشمن فرعون کو مننے ہا ایک نبی کو مننے ہا دوجا جرنا ابو لہب کو مننے ہا ایک علی کو حق دا امام یا دشمن علی کو مننے ہا ایک شان زہرہ مننے ہا دوجا دل جرنا دشمنان زہرہ مننے ہا ایک حسنین شریفین دی آدھے بسم اللہ الرحمن الرحیم سورہ احزاب 4 نمبر آیت جلا دے ما جعل اللہ لرجل من قلبین فی جوفہ کہیں انسان دے پہلوے دل میں ایک بنائے دو نہیں بنائے ایک اگر دل بنائے تا غیرت مند بازمی فیصلہ کرتے ہی دل کو منوے سی اگر آدم منے سی شیطان چھوڑنا پوسی ابراہیم کو منے سی نمرود چھوڑنا پوسی موسیٰ کو منے سی فرعون چھوڑنا پوسی اور یار نبیوں دے سردار دا دلو کلمہ پڑ سی ہمیں چاچا ہوئے دشمن کو چھوڑنا پوسی علی کو حق دا امام مننے تا دشمن علی چھوڑنا پوسی شان زہرہ اگر دل منے سی تا دشمن زہرہ چھوڑنے پوسن والک ہاتھ نہ چوتری اپنی مرضی میں کو آکھا دے سید کو جیڑا پاک گھرانے نال کھڑدا بنیے او صاحب رحمت بن دے ویندہ جیڑا اینا دے دشمنہ دو ولدہ بنیے او حقدار اللہ نا وہ ہاتھ بلند کر کے جنا ہاتھ اپنا ہوئے حیدری یا علی سلام اچھا مقام برگ یہی ہے کہ پھول راضی ہو واہ واہ مقام برگ یہی ہے کہ پھول راضی ہو واہ واہ خوش نصیب ہے جس پہ رسول راضی ہو ٹھیک ہے وہ خوش نصیب ہے جس پہ رسول راضی ہو اور جسے بھی کہو گے مان لوں گا میں اس کو مگر یہ شرط پہلے بطول راضی ہو کیا بات ہے حیدری اللہ صحت و سلامتی رہے میرے انڈو بچہ کو یار تو نے ہاتھ چامن نال میرے اللہ تعالیٰ توری معذوری صدقہ دور فرما بے کیا گھبرا کے منو نہ کھول کے من والتے کو آکھن دی ضرورت نہیں لانت اپنا پیکا گھر خود گول گی اوئے ہوئے نہ میں یزیدین الحسد کیوں کرا نہ ہاں یزیدین کو آپ ویسی اللہ قرآن کئی دفعہ لانت کرے او پچ ویندی ہے میں ایک دفعہ چکا مولا کی نے پوچھو نماز قرآن سے پوچھو روزہ قرآن سے پوچھو حج قرآن سے پوچھو تے قرآن ڈو جاتے ہکی آیت ہکے لفظ نال پیا دے فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ ملا کنو پوچھو اور دے قرآن سے پوچھو
اگر قرآن کی نو پوچھوں او دے اہل ذکر سے پوچھو ملا دی مننا یا قرآن دی مننا جاگدہ بندہ بولے جنہ ہاتھ اپنا ہوئے وہ بندہ بولے حیدری کیا میں 19 سال یونیورسٹی ہے لیکچر دیتے عربی اسلامیات کوئی میں کو اگر ڈاکٹر صاحب آکے جب بائیو پڑھاؤ میں اکثر نہیں میں بائیو نہیں پڑھا سکتا کوئی بائیو پڑھا آونجے جوانو تے ان دے سامنے رکھو چاہ عربی وقتی میں عربی کا پروفیسر نہیں میں بائیو کا پروفیسر ہوں کوئی آونجے کیمسٹری دا ان دے سامنے ہندی چاہ رکھو وقتی کیمسٹری کا پروفیسر ہوں ہندی کا نہیں کوئی ہندی پڑھا آگے فارسی رکھ دے ہو وقتی میں فارسی کا پروفیسر نہیں قرآن ہی جو چپ کرتے میں او گھر گول دے ماں جندے کنو ہندی پوچھو تا دسن نا ہاتھ کیڑ ہے انگریزی پوچھو تا دسن انہیں کنو فارسی پوچھو تا دسن ہندی پوچھو تا دسن سرائکی پوچھو تا دسن اتھائی تڑی گال علمدار شاہ جی کافی نہیں ان دے باپ انہیں کنو چاند دا علم پوچھو تا دسن انہیں کنو سورج دا علم پوچھو تا دسن انہیں کنو ڈیہ دا علم پوچھو تا دسن انہیں کنو رات دا علم پوچھو تا دسن جھکی جھون سٹ کے ممبر تے اے ناکن جو سا کو گھروں مشورہ کرن دو ممبر تے بہ کے آکن پیرو بڑا ممبر تے بہ کے آکن سلونی قبل ان تفقدونی تو سا پوچھنا لے بڑھو اسا زمین دے رستے تو آسمان دے بہتر جان دے یا علی بڑھنے کی دن 73 جنت دے ونجنا اوہ ایک ہوں ٹولے دی وکالت میں کو نصیب تھائیے میں لکھ دے سکتا اسٹام تے لائیو چل دی پئیے اللہ کرے کوئی مفتی میرا موبائل نمبر گھنے 73 مسلک دیا کتاب میں اتنا ہوئے ممبر تے آمنے چھوڑ دے ساں سید نہ کٹوا دے ساں پوچھنے لے دیوبندی نہ ہن صحابہ ہن وہ ٹولہ کون سا ہے جو جنت میں جائے گا ان کے پیر کا نام میرے مدنی لجپال نے مسکراتے آکھے اس ٹولے کا نام شیعہ ہے ان کے پیر کا نام حیدر کر جاگدہ بندہ بولے دوئے ہاتھ بلند کر کے حیدری ہر بندہ جتو پوچھے لیکن ایسا پوچھتے ہیں اہل ذکر تو کہتے کنو اہل بزرگاں دی دعا ہوئے تول اہل ذکر قرآن چو گولنے ماں پورے قرآن حافظ ہوئے یا کاری فکر جعفریہ دے چھوٹے جے وکیل نال آنکھ ملاوے ترائے ذکرائن اتھا تھوڑا جیاں تسلی نال نارا نہ بھی لگے کوئی فرق نہیں لیکن ہاتھ چھوڑ بو میں ہاتھ کھلوے نہ بدھوے دا نمی خدا گواہ نہیں ہنائے گوڑے ایک بندے کو گال نہیں یاد آوے دی کیوں نہ رہسا یار علمدار شاہی کو بخل کر کھڑا بخالت نہیں کھاما نا دین کیا ہے ہیک دین ہیک فقہ 5 امام 16 دین ہیک تسلی نہ کوئی مسئلہ نہیں کتھائی روک دے سنا دین ہیک فقہ 5 4 میرے بھراما دے ایک فقیران دا امام 16 12 میرے 4 میرے واجب الاحترامہ دے میں در رکھ سر تے قرآن انہیں چو 12 دن ہاتھ چھوڑ تے انہیں 4 دے ہاتھ رل دے نہیں ایک کا دے ہاتھ چھوڑ میں کو گھننا نہ 12 دن آل اڈے بن میں نے 13 اڈے بچ میں نے 3 ہون جڑا بالکل نماز پڑھتا نہیں بھامے ایتھ پڑھے تے بھامے ایتھ تے بھامے کھول تے والا مجلس آئندہ بدھے نہ کھولے والا میں کو آکھان دے ہو اڈے 13 جڑے آدھن کھولو اڈے 3 جڑے 3 صورتہ دسیندن والا میں کو آکھان دے ہو جڑا بالکل نماز نہیں پڑھتا نہ 3 چران دے نہ تے اوئے ہوئے جاگ دا بندہ چلو کوئی یار نہیں تسلی نہ سن دے بیٹھے بے نا تو آرے چکو بندہ اٹھتا تھا نہیں اچھا امام کتنے 16 وہ بھول گئے ویسا بات میں جلے کانڈ والا ہی والتا خود آسی کہنا امام 16 اپنی مسیح تعالیٰ چاہوا قرآن رکھ میرے سر تے کہیں امام
جنہوں کو ہان البندے لئی ودن ہمارے امام، کیونکہ ہر بندہ بتا دے میں حنبل کو مانوں گا جنت جاؤں گا، شافی کو مانوں گا جنت جاؤں گا، ابو حنیفہ کو مانوں گا جنت جاؤں گا، مالک کو مانوں گا جنت جاؤں گا۔ میں کہ تو جنت چ تیاری کر، اگر کہیں ایک امام دو میں کو مربع دکھا دے میں جو تے کو آنکھیں آ تو جھوپڑی تھیں چلا، خدا گواہ میں تیرا دست بیعت تھی ساں جے 73 مسلک لکھی کھڑے ہوں میں نے ان الحسن والحسن ملکیت حسنین شریفین دی ہوئے نہیں میں گھب چلو پتہ لگ گیا بندہ بال کوئی سمجھ آ گئی ہے۔ میں جڑا نا 1000 دا نوٹ چاہتے گیا علمدار شاکر گھر کے، میں گیا غیر ملک جلے سرحد کنو میں اگھا گیا نوٹ 1000 اللہ کئی مندہ منے دا نا ودن اے اتھائی چل سی جڑے ملک کی چو آئیں میں کہ بھی کتھائیں قید اعظم پٹھا تا نہیں لگا ہویا وہ کہ نہیں تاک مطا چھکی ہوئی ہوئے ودن نہیں بنا سارے نال مقابلے نہ کر وہ ایک ملک دا نوٹ ہوئے بے ملک چ نہیں چلتا بلکہ یوں سمیں پیر گول جڑے جنت دے ٹکٹ بنڈے دے پہ ہوئے پڑھ لے گھن دے پہ ای جہانے چی چلے نا اگلے جہانے چی نا جاگدہ بندہ بولے حیدری کیا پہلا ذکر آقیمی الصلاۃ علیہ ذکری اسان نماز کو ذکر بنائے۔ اچھا نماز کو ذکر آپا پوچھنے اہل ذکر کنو فقہ جعفریہ خیر البریہ اہل ذکر ہو بڑھ سی جڑا اہل نماز صرف 5-7 منٹ دی کیونکہ سویر دے تو سہی تھکے بیٹھے ہو سو ساڑیا خود آوازہ تھکیا پہن جوانیاں مانے۔ اچھا اہل ذکر اہل نماز قرآن چوں کیونکہ ایسا مولوی ہیں قرآن تک پڑھتے ہیں نا قرآن پڑھیں دے ہی ہیں دوجا انہا نحنو نزلنا ذکرہ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ قرآن بھی ذکر اسا پوچھنے اہل ذکر کنو اہل ذکر ہو بڑھ سی جڑا اہل قرآن ہو سی بیا قَدْ أَنزَلَ اللَّهُ إِلَيْكُمْ ذِكْرَ الرَّسُولَ اسا رسول کو بھی ذکر بنائے اور اہل ذکر ہو بڑھ سی جڑا اہل رسول ہو سی 32 سال کنو میں جمعہ پڑھویں دا کھڑا اپنے لودھرہ دی مرکزی مسجد میں اہل نمازاں نہیں باوے مجتہد بن ونجے اہل نماز نہیں میں نمازی بن سکدا اہل نماز نہیں کیونکہ اب تسا پوچھو نمازی تے اہل نماز جو فرق چاہے نمازی او بن دے جڑا نماز دا انتظار کرے اہل نماز او بن دے جنہ دا نماز انتظار حیدری مولا علی کو لگے تیر کڈھوں میرے مرشد علی ڈاڈے علی کیا کہ keep silent don't disturb me چلو میرے بال انگریزی سمجھنا لے بیٹھیں چلو میں آدھا بھی I explain it in detail I am researcher of all fiqh not one fiqh میں مذاہب اربع پڑھا ہویا خدا کا وجہ لیکن کڈھوں نہیں پاک پیغمبر ناظم ممبر سے بہ کے جنگ دا منظر علمدار شاہ جی دے تھا بیٹھا ہے جلے ڈیٹھے سے نا سارے پہنچ گئے یا رسول اللہ تیرے بھیرا علی کو تیر لگے کڈھانی دے دا وہ کہ کڈھانی کہنا دے سی تو سا علی کو سمجھے نہیں وے کسی کڈھوں کر لے وہ کہ ہوں لے علی دا تیر کرائے جلے علی نالے ہیک تھی وے اوئے ہوئے بناونا لائی علی بنانا لائی جیڑا بندہ جاگدہ بیٹھے جاگدہ بندہ دوئے ہاتھ بلند کر کے حیدری بڑھانا لئی علی میں گناہگار اکھی نال پڑھے اہل سنت دی معتبر کتاب انہاں کیا لکھے جرلے لگے تیر خون نکلے جرلے کڈھے نے پورا مسلح خون نال بھریج گئے اگر خون نکلا وے وضو نال وضو نہیں راندھا کئی چھوٹی جہی کتاب بیچ دکھا تو جو ساریاں کو رلائی ودے علی دا وضو ترٹا ہوئے یا نماز چھٹی ہو ہوئے جاگدہ بندہ بولے یار ہوئے ہاتھ بلند کر کے جیسا ہاتھ اپنا ہوئے حیدری
اندے بعد اہل قرآن اہل ذکر بن دن اور ہر کوئی اہل ذکر اہل قرآن نہیں بن سکتا اور اوہو اقبال بن سکتے قرآن دا اہل اوہو بن سکتے جنہ دا قرآن ذکر آیا ہو یا علی ہونے یہ میرے جڑے سجے پسو بیٹھے نا جوان انہیں دی خاطر اہل قرآن وہ بن سکتے جنہ دا قرآن ذکر ہوئے اگر مالک کوثر اللہ بناوے انہا اہل ذکر گھر کو تادے بسم اللہ الرحمن الرحیم انہا اعطینک الکوثر فصل لربک ونہر انہا شونک ہوا الابتر اگر نکو مالک دین حق بناوے ادے بسم اللہ الرحمن الرحیم هو الذی ارسل رسولہ بالہدا ودین الحق لیظہرہ علی الدین کلہ ہی ولو کرہ المشرکون اگر نکو طہارت اللہ گھر آکے ادے بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اگر انہ دیر قرآن قصیدے پڑھے ادے بسم اللہ الرحمن الرحیم انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاة ویؤتون الزکاة وہم راکعون اگر نکو مقام محمود دا مالک بناوے ادے بسم اللہ الرحمن الرحیم اسا ان یبسک ربک مقام محمودا اگر انہ دے گھر چ نبوت دی سلطانی دے وے ادے بسم اللہ الرحمن الرحیم النبی اولا بالمؤمنین من انفسہم اگر انہ کو جرنا صراط مستقیم دے اتے بناوے ادے بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم اگر انہ کو صاحب فرقان گھر آکے ادے بسم اللہ الرحمن جاگے وہ جڑا قرآن دا عاشق ہوئے کیونکہ شیعہ ہوندہ ہوئے جڑا قرآن دے نال ہوئے کیونکہ تیرے پیر علی نال قرآن خدا کا بابے جلے صاحب فرقان آکھے ادے بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا اگر انہ کو نور دا پیکر گھر آکھے ادے بسم اللہ الرحمن الرحیم قد جاءکم من اللہ نور و کتاب مبین اگر انہ دی مودت واجب کرے ہر مسلمان دے ادے بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألکم علیہ اجرا الا المودت فی القربہ اگر انہ دی سخاوت دے عرش تے چرچے کرے ادے بسم اللہ الرحمن الرحیم ویطعمون الطعام علی حبہ مسکینا و یتیما و اسیرا اگر مبالغ توحید بچاون واسطے انہاں پنج تن پاک کو بھیجے ادے بسم اللہ الرحمن الرحیم فمن حاجک فیہ من بعد ما جاءک من العلم فقل تعالوا ندعو ابناءنا و ابناءکم و نساءنا و نساءکم و انفسنا و انفسکم ثم نبتہل فنجعل لعنۃ اللہ علی الکاذبین اگر سچا گھر کو بنا کے ہر مسلمان کو نال رہن دا حکم دے وے ادے بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اگر نہ دے وسیلے نال پنن دا ڈا سکھاوے ادے بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ اگر 23 سال دی محنت رسول دی ہی اہل ذکر گھر تے مکاوے ادے بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالتہ اگر اہل ذکر گھر تے اپنا دین مکمل کرے ادے بسم اللہ الرحمن الرحیم الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی اگر ہی گھر کو مرشد سمندر نال تشبیہ دے وے ادے بسم اللہ الرحمن الرحیم مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان اگر علمدار شاہ جی تخت کی کھاوے عرش نال انہاں دا ادے بسم اللہ الرحمن الرحیم والسابقون السابقون اولئک المقربون اگر کائنات قربان کرا سجد چاندر نال تشبیہ دے وے ادے بسم اللہ الرحمن الرحیم والشمس وضحاها والقمر اذا تلاها اگر ہی گھر کو قرآن دا وارث بناوے ادے بسم اللہ الرحمن الرحیم ثم اورثنا الکتاب الذین اصطفینا من عبادنا اگر ہی گھر دی اطاعت واجب کرے ادے بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر منکم اگر 73 مسئلہ کو کٹا کیتا کرو جلے پروفیسر وسیم نقوی آوے دو کام ان سے فرشتہ کو رلاتے اگر اللہ خود کرے تولی قرآن بڑھا کے آدے بسم اللہ الرحمن الرحیم
ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اور ملا جوڑ بھی آیت کیوں نہیں پڑھتا؟ ان الذین یؤذون اللہ والرسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ وأعد لهم عذابا مہینا. اللہ دے 73 مسئلہ قرآن دے عاشق غور نال سن گھنو. فرشتیاں کو رلا کے دو کم میں اللہ خود کرے نا. ایک نبی دے گھرانے دے درود بھیجے نا، دو جائنا دے دشمنا تے لانا. مل کے حیدر حیدر ہر ہاتھ اٹھے حیدری سلامت. ہی گھر کو سنیان گھن دے اصغر 3 دفعہ نہ کسے ہاں. زیادہ پڑھ گیا پیر دی محبت ہے. خدا کا بابے طارق جمیل دیوبندی کے نجلے پوچھے نا سب سے زیادہ دین پر خرچ کس کا ہوا؟ اگو جملہ تھوڑا جی آواز بدھا میرا بچہ ایکو گھٹ کر. وہ جملہ دیوبندی ضرور ہے، قبر دی اپنی ہے، لیکن جوانوں اللہ گواہ میں جواب وہی کو دیتے. وہ کہ دین پر خرچ علی کے بیٹوں کا ہوا. اس کو بھی مسلمانوں نے شہید کر دیا جو ابھی ماں کو ماں نہیں کہہ سکتا. دو تیرے پوترے آلہ ہر بندہ ہائے کر چھوڑے. اللہ بھامیں زندگی آلے ہو وہ جوانیاں مانو. رومن دا پتہ ہوں میں لگ سی جلے قبر چ ویسے قبر چ رومن دی آواز آسی پوچھ سے تنہائی دے عالم میں میرے تے رومن اللہ کون ہے؟ جواب اسی میں تیرا کربلا دا غریب حسین و دا رو. تو تھا رونا ہمیں جتھا تیرے بھرا ہوں دے ہن. آج میں تے کو اتھ پیا رونا جتھا تیرے رومن اللہ موجود کوئی نہیں. ان دے بعد علمدار شاہ جی تیرے ڈاڈے حسین دی ٹھا نکل سی. اکسی تو جو روندا ودے تین کوئی میرے اصغر کو 3 دفعہ کستا نٹھے. اجرکم اللہ یہ یار حق بن دے استقبال. اللہ اکبر. لٹیج کے والین مدینے لیکن کوئی آوے ہے نا کوفے چو نہ اکبر دے قاتل دا پوچھے ہاں مولا سجاد نہ جڑا نہ قاسم دے قاتل دا پوچھے ہاں ہکو پوچھے ہاں ساڑے اصغر دا قاتل حرملہ حالی جیندہ ہے. اجرکم اللہ اجرکم اللہ. یار زرخیز مٹی ہے یار لوٹھڑ دی. اللہ اکبر. جلے پتہ لگے مولا سجاد کو اللہ اکبر رستے دے ونج کھڑے آدھے کوئی کوفے پیا ویندہ ہوئے میں کو مل کے ونجے اتھا سارے چاچے مختار دی شاہی ہے ونج کے آکے شاہی تیڑی ہوئے تے حرملائی جیندہ این دوڑین اللہ کا بے ظہور دے بچڑے این دوڑین سپاہی اتھا گین 4 میل تو حرملے کو گرفتار کر کے جلے علمدار شاہ جی گھنن نا انہا ڈٹھے مختار دے ہاتھے جو تلوار ای کوہنے میں کوہی جو ونجنے آدھے مختار کیڑے نبی دا کلمہ پڑھ دیں آدھے میں محمد دا آدھے تیرے نبی دی شریعت دا مسئلہ جے کو کوڑا ہوئے او کو پانی ضرور دیو. اور کیڑا بندہ جڑا ہائے نہیں کر سکتا تو چپ کر کے سن گی دے. مختار دے ہاتھی جو تلوار ڈھے گئی ہے آدھے او ظالمہ ہوئے لے نہ سوچا ہوئی جلے تیرے ہاتھے جو وزنی تیر حسین دے ہاتھا دے صغیر. ہر بندہ جا کے ہائے اصغر اللہ اکبر. میں 14 دا سوارا جلے علمدار شاہ جی مدینے گیا نا میں زیر زبر جاندہ ہم عرب دی تاریخ اتھا سندہ ہم پڑھدا نا ہم ڈاکٹر صاحب جڑن دا پڑھایا 6 قسم دے تیر ہن جڑے عربی استعمال کریں دے ہن. پہلے تیر دا نام بزل جڑا زیتون دی لکڑ نال بندا ہا. دوجھے دا نام نبل جدے 3 پر ہوندے ہن. تیجے دا نام معجلہ جدے نال ہرن دا شکار عربی کھیڑ دے ہن. چوتھے دا نام مرشد میزاب جڑا پرنالے دی شکل نہ ہوندا ہا. اللہ بھمیں بچوں دے شہروں میں. پنجویں دا نام سہم جدے نال وحشی جانور مرے دے ہن. ہن میرے کنو سنی شیعہ پوچھو اصغر دی قسمت جو کیڑا تیر ہے؟ مندھانی دی شکل والا تیر. عربیاں قسم چاہتی ہے کہیں انسان کو نہ مرے سو کیونکہ مارن اللہ پہلے گوڑے نٹھے دا وات تیر چلیں دا انہوں حرملے کمانے جو تیر پاتے یا خیمے جو اصغر دی ماں دی بڑیوئی کو کہیے اصغر خیال کریں ایک پاسو وزنی تیر بے پاسو بابے دا بازو.
میں حق بن دے غریباں کو یار پرسا دے بڑھدا اللہ اکبر تیر دا لگڑا ہا ہن جڑا چھوٹی اولاد والا ہے اللہ کرے یار چپ کر کے نہ سنے ہائے ضرور کر چھوڑے اللہ جڑ دا کھڑے وے 6 مہینے دے اصغر دے میں نکے نکے ہاتھ بجھیج گئے جوانو آدھے بابا ناراض نہ تھی میں ظالم دا تیر بڑا ہا میرا گل چھوٹا اور تیرے بازو اچنا لگڑ دے وہاں میں تیر دا لگڑا ہا علمدار شاہ جی یا ابا تیرے ڈاڑے حسین لہا کے اصغر کچھ پوئی ہے مطا میرے ونجن تو پہلے بی بی مرن تو پہلے نہ مر ونجے 7 دفعہ چند کل اولاد نہ ہوئے اے عمل یوم عاشور اصغر دا چولا چاہ کے بھوے میری دھی بھیڑے اپنے گھر 7 قدم اگہ ونجے 7 قدم پچھا اے 7 دفعہ عمل کرے ولدے سال تو پہلے اکو اللہ اولاد جیسی اصغر دے صدقے کیونکہ باب الہوائے جے اندر نہیں ونج سکیا جو پہلے ہائے کر چھوڑیے اور بارو کھڑ دے آنکھیں سے اصغر دی ماں جلدی آ تو پوتر کو سنبھال میں پوتر دی قبر بڑے نا رونیا آنکھی نال دعا چا منگو اللہ کرے کوئی پیو اتنا غریب نہ ہوئے جو پوتر دی قبر آپ ودا بڑے نا اللہ اکبر تھوڑا جا جملے اللہ اکبر اللہ بھمیں جوانیاں مانے اللہ حیاتی اللہ بھمیں جوانیاں مانے اور میاں جملہ تمہارے واسطے میں پڑھتا پیا مشج آباد بہت بڑے جلسے اتھا عالم دین اہل سنت محمد عباس اٹھی کھڑے ان دے بعد علیوں ولی اللہ پڑھے وہاں کے ہم اسے جنتیوں کا سردار کھر کہتے ہیں تم غریب کیوں کہتے ہو میں کہ نامی دے نہیں تو پہلے غریب نہ ڈانے دی امت غریب کر چھوڑے میں کہتی 73 مسلک کا مسئلہ ہے کوئی باپ اپنے بیٹے کے لاشے کو نہ اٹھائے کوئی باپ اپنے بیٹے کی قبر نہ بنائے کوئی باپ اپنے بیٹے کو دفن نہ کرے لیکن حسین اتنا غریب اور لاش بھی خود اٹھائے ہوئے دفن بھی خود کر رہا ہے اور میرے کنو پوچھو جڑے روندے بیٹھے ہوئے دفن رہن دیتے مسلمانوں نانا شام غریبا 71 سر نیزے دے آئیں ابن سعد کتے نے آکے 72 سر نال ایک کمینہ کھڑا آدھے حسین کو خود نیٹھے او خیمے دے پیچھو دفن کیتے ای ترس کیتے نا ای چالی نیزے بردار سجن جنہ کربلا دی ریت جمارن شروع کیتے ایک ظالم دا نیزہ اٹھا گئے اور جتا کلہ نیزہ نہیں دوجہ دفعہ اصغر کس کے بہ رہے حرملے نیٹھے ہی میں آئے جی میں ٹھیک دا پانی آکے پیار کیتے سے نا اٹھا ہی ہاتھ سٹے جتا ماں کنگھی آنے دی ہے ای تواچے مارن شروع کی در اصغر دی ماں دے خیمے دے سامنے اپنے گوڑے تے رکھ گئے ای جے بچو خنجر کٹھے 3 دفعہ کوہن شروع کی در یا ہر خیمے جو آواز آئیے اِنَّا لِلَّهِ اے حضرت علامہ مولانا سید وسیم الحق نقوی ان تمہارے سامنے بحر المصائب شہنشاہ فضل جناب ذاکر اہل بیت حسن رضا قمر آپ جلال پور پیر اللہ او خطاب فربیسن یہ کون آگی اور انہوں تو بعد داؤد علی ہاشمی اور انہوں تو بعد اس پاک ذکر دے آخری مدہ